فرمایا سی فخرج منھا فإنک رجیم، میری پاک بارگاہ دے وچوں نکل جا. رب اے نہیں فرمایا گیٹ آؤٹ، نا رب فرمایا گیٹ لاس، ناچ کم اگین، دوبارہ نہ آویں، دفع ہو جا. کیوں؟ فرمایا تو آدم دے مقابلے وچ آیا، جڑا آدم دے مقابلے وچ آوے رب اونوں ہی اپنی رحمت تو دودکار دیندا ہے، جڑا نبی دے وارثاں دے مقابلے وچ آوے اونوں ہی رحمت تو دودکار دیندا ہے. پھر پتہ چلیا جڑا اس مولوی دے مقابلے وچ آوے او شیطان بھی ہے، ابلیس بھی ہے، حامان بھی ہے، قارون بھی ہے، او نمرود بھی ہے، او فرعون بھی ہے، او وقت دا یزید بھی ہے. ہن میں استاداں دی موجودگی میں ایک حدیث پڑھاں گا، ترجمہ کر دینا آسانی دے نال سمجھ آ جائے. لجپال نبی فرمایا ایک وقت آئے گا کہ علم اٹھا لیا جائے گا. جس نو میری گل دا غصہ لگے میں معذرت کھاواں، تے جیڑا پھر بھی غصہ کرے پھر اون تے کوئی معذرت نہیں، ہور کرے، اونوں اور غصہ کرنا چاہیے. وجہ کی ہے ایویں جی نبی پاک فرمایا ایک ویلا آئے گا علم اٹھا لیا جائے گا. اچھا تسی میں دسو بھی جدو علم اٹھایا جائے گا تہاڈا کی خیال ہے؟ حضرت جبرائیل تے میکائیل آؤن گے پاکستان وچ، سب تو پہلے کہن گے بخاری چک لو، مسلم چک لو، نسائی چک لو، ابن ماجہ چک لو، مصنف عبدالرزاق چک لو، اے چا کے کتے لے چلیے علم مک جائے. کتاباں لے کے جان گے، قرآن لے کے جان گے، کی لے کے جان گے؟ جس نو جواب آندا بولے کی لے کے جان گے بھائی؟ شاباش. کتاباں تے قرآن چاک کے لے کے جان گے. لجپال نبی فرمایا علم جدو جائے گا اللہ عالماں نو اٹھا لے گا. علم کتاباں وچ نہیں، پتہ چلیا علم عالماں دے وچ. میں کہ اگر کتاب صرف ہدایت دا سر چشمہ ہوندی رب مکے دے اندر محمد عربی نو نہ بھیجدا. رب پہلے کتاب نازل فرماندا کہ قرآن نو پڑھو تے ہدایت پکڑو. رب نے پہلے قرآن نہیں بھیجیا، صاحب قرآن بھیجیا ہے. رب نے دسیا میرا نبی 40 سال تواڈے وچ رہیا ہے، جے اے بے عیب ہے پھر انہاں تے نازل ہونے والی کتاب ہی بے عیب ہے. پتہ چلیا کہ عالم جڑا دیندار ترجمان مولوی یہ دیندار ہے. میں کہنا نا عالم کمی نہیں. میرے نبی فرمایا العلماء ورثۃ الانبیاء. محبوب فرمایا جڑا دین دا عالم ہے او میں محمد دا بھی وارث ہے، جناب آدم تک سارے نبیاں دا وارث ہے. ہن ذرا سمجھیا جی میں تہاڈی ذوق دی بھی انشاءاللہ گل کراں گا، لیکن اے جڑیاں میرے گلاں دا حکم آیا میں او بھی کر دیاں تھوڑیاں جیاں. نبی پاک فرمایا اے عالم نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ ٹائم کوئی نہیں، بلی تھکے پے نے، تھکے خیر میں نہیں پیا لیکن کوئی نہیں. ہن میرے میں تانوں گل تقریر سنانی نہیں، میں سمجھا کے جانی ہے. اے صبح تسی جواب بھی دینا ہے. نبی پاک نے کی فرمایا اے دین دا عالم میرا وارث ہے کہ سارے انبیاء دا وارث ہے؟ بولو بولو، سارے انبیاء دا وارث ہے عالم. اچھا پھر مینوں دسو کہ جیڑا عالم دے مقابلے وچ آوے وہ کون ہوئے گا؟ جو نبیاں دے مقابلے وچ آئے او ہون گے نا. پھر ہن میں چھوٹا جہا گل کراں گا. حضرت آدم دے مقابلے وچ کون آیا؟ بولو بولو. ہن ویکھو ہن نام نہیں لیندے مت رس جائے. ویکھو یار دا نام نہیں لیندے، نام دا نام لو کمینے دا. کون حضرت آدم دے مقابلے وچ آیا؟ ساڈے باپ دے مقابلے وچ کون آیا؟ بولو کون آیا؟ شیطان ابلیس آیا. مکدی گل مکائی ہے. حضرت ابراہیم دے مقابلے وچ کون آیا؟ نمرود. حضرت موسیٰ کلیم اللہ دے مقابلے وچ کون آیا؟ میں گل لمبی نہیں کردا کہ نبی پاک دے مقابلے وچ کون آیا؟ ہائے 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 ابو جہل تے ابو لہب، انہاں دا ابو او آیا. تے میرے نبی فرمایا کہ میرے دین دا عالم سارے نبیاں دا وارث ہے. تے پھر پتہ چلیا جڑا اس مولوی دے مقابلے وچ آوے او شیطان بھی ہے، ابلیس بھی ہے، حامان بھی ہے، قارون بھی ہے، او نمرود بھی ہے، او فرعون بھی ہے، او وقت دا یزید بھی ہے. اے ساریاں گلاں میرے پلمبر دے فٹ ہوندیاں نے. کیوں آیا؟ نبی دے دین دے وارثاں دے مقابلے وچ. تے جڑا نبی دے دین دے وارثاں دے مقابلے وچ آوے اونے شروع وچ گل کیتی سی انا
خیر منہ میں نال بہتر مینوں تو اگ وچوں بنایا اینوں مٹی وچوں بنایا رب نے فرمایا سی فخرج منھا فإنک رجیم میری پاک بارگاہ دے وچوں نکل جا رب اے نہیں فرمایا گیٹ آؤٹ نا رب فرمایا گیٹ لاس ناچ کم اگین دوبارہ نہ آویں دفع ہو جا کیوں فرمایا تو آدم دے مقابلے وچ آیا جڑا آدم دے مقابلے وچ آوے رب اونوں بھی اپنی رحمت تو دودکار دیندا ہے جڑا نبی دے وارثاں دے مقابلے وچ آوے اونوں بھی رحمت تو دودکار دیندا ہے او بولو جڑے پلمبر پیچھے نماز پڑھدے نہ بولن جڑے دین دے وارثاں دے پیچھے نماز پڑھدے بولو اللہ پاک جزاک اللہ اللہ پاک بڑے تم سلامت رکھے اچھا بھائی میں گل بس یہی کرنی سی کہ دین کتے کو لینا بھائی علماء کو علماء دے قدماں دے اندر بیٹھنا ہے